خدا کہوں گی بابی سونے من موڑے تواڈے آمن دے نال بڑے کرم ہو گئے تواڈے آمن دے نال بڑے ساڈے تے فضل ہو گئے ساڈے تے او قوم تے جڑے زندہ بیٹے نوں دفن کر دے سن زندہ جلا دے سن زندہ دفن کر دے سن نہ ماں دا پتہ سی نہ بہن دا پتہ سی نہ بھرا دا پتہ سی نہ پیو دا پتہ سی نہ چاچا چاچی نہ دادا نہ دادی نہ نانا نہ نانی نہ رشتہ دار محبوبت تواڈے آمن دے نال پتہ چلیا اے رشتے کتنے عظیم نے اے رشتہ داریاں کتنے عظیم نے اے ماں کتنے عظیم نے اے بھرا کتنے عظیم نے سونیا اے تواڈے صدقے سانو نماز ملی ہے تواڈے صدقے سانو قرآن ملیا ہے تواڈے صدقے سانو عیداں ملیاں نے تواڈے صدقے سانو رمضان ملیا ہے سونیا اے نذرانہ قبول فرماؤ میرے آقا نے فرمایا غلامو اگر واقعی تسی مینوں راضی رکھنا چاہتے ہو اگر اللہ تعالیٰ کے محبوب کی رضا چاہتے ہو مینوں تواڈے سونے دی چاندی دی ہیرے جواہرات دی انہاں پیسے پانے دی لوڑ نہیں ہاں اگر واقعی تسی میرا محبت کرتے ان المودۃ فی القربى میری آل دے نال پیار کرے میری آل دے نال پیار کرے حضرت علامہ مولانا صاحبزادہ محمد ابن آصف صاحب انہاں دی آواز تے میرے کانوں وچ پہنچی ہے وعلیکم السلام تے نال بابے جی بھی آئے ہیں باقی جڑے بیٹھے ہوئے لگدا جے کوئی ستے پہ اس طرح چھال کو جاگدے ہو توجہ بولو جا سبحان اللہ آج تک جڑا محفل کا عنوان ہے وہ ہے 11ویں شریف لیکن جڑے 11ویں شریف والا صاحبزادہ ہے وہ کون ہے وہ امام حسن کے امام حسین کے خاندان دے وچ نبی دی آل ہے اگر پت دی شان بیان کرے تے پیو دی شان دا پتہ بتا لگا جے پیو دی شان بیان کرو تے پت دا واپس جانا انہیں وجہ پتہ کی ہے اولیاء اللہ کو سارے منتے ہیں ایک بزرگاں دیا ساریاں محنتاں نے کہ تسی بیٹھے ہوئے پاکستان کی تاریخ جا کے دیکھو جتنا بزرگان دین کا اولیاء کا مزارہ نے انہوں نے تو فیض دیتا ہے اور جتنا بھی قوم پورے پاکستان کے اندر کوئی نہیں انہیں سارے کو مسلمان ان اولیاء اللہ نے کیتا ہے پتہ چلیا سارا پیو کا پتہ کیڑی حالت میں سی کیڑے فرقے نال کیڑے گروہ نال سی سب کا ان اولیاء کا اج مسلمان کر رہی ہے جدوں تو ساڈے حکمرانوں نے انگریزوں دی یہ کہتے غلامی اپنی ہے اس واسطے اسی غلام بن گئے
رب کعبہ دی قسم ہے میرا تیر حسین سبق دے گیا ہے اوے پوری جان جانے میں جاوے تو پتہ نہ جاوے اور بچے شیر ڈالے تے ڈالے دین دے اسلام دے آگ نہ جاوے سر حسین سبق کہنا دے گیا لیکن پرواہ نہیں مولوی اعلان کرتا ہے مسجد آ کے اور کیوں اعلان جیسا ہر روز دن میں پانے والے سن دے گا اگر باقی کریں گے حسین کی محبت ہے حضور نے غلام ہے تو غلامی کا حق ادا کر یعنی آواز ہمیں دور دیا جائے توڑی جو امت وفا نہیں کیتا توڑی جو امت وفا نہیں کیتا حسین لبا کو قرآن جدا نہیں کیتا توڑی جو امت وفا نہیں کیتا حسین لبا کو قرآن جدا نہیں کیتا حسین یارو ایسا نمازی جائے آخری وقت نہیں سکتا قضا نہیں کیتا تینوں کیلئے بیماری پہ گئی ہے ٹھیکری کوئی پرواہ کوئی اذان ہو گئی ہے اگر یار بنا میں ہو سکتے موقع سے گلے کے بگی جانا یار بنا دے ابھی رکھتے اٹھے بگی جانا میں پھر وقت ٹائم ہے سینہ وقت ٹائم ہے یار وقت ٹائم ہے وقت کوئی تو نماز وقت کوئی تو قرآن وقت کوئی وقت کوئی نیک محفل وقت کوئی شرم والی چیزیں وہ جانا مسلمان کیسا مسلمان ہے تو نماز تو نہ پڑھے قرآن تو نہ پڑھے نیک محفل تو نہ پڑھے انگلی پھر تو کرتا ہے اے مولوی ایسے پیر ایسے تو اپنا کردار کرے تیرا کمال ہے تیری قربانی اپنے عمال کر دے وہ مرد تھے زمانے میں مسلمان ہو کر ہم ذلیل و خوار ہوئے تارے کے نماز تارے کے قرآن اسی جو در تر ذلیل ہونے پہ بجائے کی صرف اسی رب دے قرآن کو دور ہو میرے مٹھے آقا تاجدار مدینہ حضور علیہ السلام فرماتے ہیں آخر ایامہ دے اندر میں دو چیزاں علماء تھا رکھل چھڑی جانا اگر انہیں دو چیزیں جناب کچھ رہ جاسو انہیں تو دور نہ جاسو ان کبھی گمراہ نہ ہو سو علماء نے عرض کی یا رسول اللہ پتا قوم والی سونیا من مونیا اور دو چیزاں کی لیے میرے آقا نے فرمایا ایک رب دا قرآن اے نظرانہ میں میرے حق میں دے ایک رب دا قرآن کی میری اہل بیت ہے جب انہیں دوانوں ساتھ رکھو دوانوں پیار رکھو کبھی گمراہ نہ ہو کبھی گمراہ نہ ہو سو پتا چلے ہمارے سے قرآن میں چھڑی بیٹھے پھر کو دور ہو گئے یہ نقلی پیر نہیں یہ سید نہیں ایوہ پیر بنا ہوتا ہے اللہ رب العالمین کے پیارے محبوب علیہ السلام نے ایک غلام نے ایک صحابی نے دیکھیا آپ کا ایک کبیر مبارک بولا جا ہوا جسے کیا تے پتھر تے پیٹ دو کے پتھر بنیا ہویا کی بنیا ہویا ہے اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلام ذرا غور کرے آج جب صحابی رسول نے دیکھا میرے سونے نبی دے پیٹ تے پتھر بنیا ہویا ہے جا کے حضرت سیدنا ابو بکر صدیق کو دستا ہے جا کے حضرت عمر فاروق کو دستا ہے جا کے حضرت عثمان غنی کو دستا ہے جا کے حضرت علی مشکل کشا کو دستا ہے تو سارے صحابہ کتے ہو کے انہوں نے میٹنگ کی تھی اس محبوب نے آمد نال سانو کلمہ نصیب ہویا اس محبوب نے آمد نال سانو نماز نصیب ہوئی اس محبوب نے آمد نال سانو قرآن نصیب ہویا اس محبوب نے آمد نال سانو روزے نصیب ہوئے اس محبوب نے آمد نال سانو دین اسلام کی پہچان نصیب ہوئی اس محبوب نے آمد نال سانو حرام تے حلال کا پتہ چلے آئے اس محبوب نے
انہیں سارے با یک آواز ایک گل کہ یا رسول اللہ فدا کہوں گی آبی سونے من مونے تواڈے آمن دے نال بڑے کرم ہو گئے تواڈے آمن دے نال بڑے سارے تے فضل ہو گئے سارے تے او قوم دے جڑے زندہ بیٹے نوں دفن کر دے سن زندہ جلا دے سن زندہ دفن کر دے سن نہ ماں دا پتہ سی نہ بہن دا پتہ سی نہ بھرا دا پتہ سی نہ پیو دا پتہ سی نہ چاچا چاچی نہ دادا نہ دادی نہ نانا نہ نانی نہ رشتہ دار محبوبت تواڈے آمن دے نال پتہ چلیا اے رشتے کتنے عظیم نے اے رشتہ داریاں کتنے عظیم نے اے ماں پیو کتنے عظیم نے اے بھرا کتنے عظیم نے سونیا تواڈے صدقے سانو نماز ملی ہے تواڈے صدقے سانو قرآن ملیا ہے تواڈے صدقے سانو عیداں ملیاں نے تواڈے صدقے سانو رمضان ملیا ہے سونیا اے نذرانہ قبول فرماؤ میرے آقا نے فرمایا غلامو اگر واقعی تسی مینوں راضی رکھنا چاہتے ہو اگر اللہ تعالیٰ کے محبوب کی رضا چاہتے ہو مینوں تواڈے سونے دی چاندی دی ہیرے جواہرات دی انہاں پیسے پا دی لوڑ نہیں ہاں اگر واقعی تسی میرا محبت کرو ان المودۃ فی القربى میری آل دے نال پیار کرے میری آل دے نال پیار کرے رب کعبہ کی قسم ہے محبوب نے ہیرے جواہرات کے سامنے سونا چاندی کی اہمیت دیکھی نہیں کی فرمایا میرے غلاموں اگر واقعی میرا محبت چاہتے ہو میرا پیار چاہتے ہو تو اللہ کی رضا چاہتے ہو تو یقین کرنا ہے میری آل دے نال محبت میری آل دے نال محبت کرے گے اور کچھ لوگ دعویٰ کرتے نعوذ باللہ من ذالک کی نماز پڑھی اللہ اللہ کریں اللہ اللہ کی باتیں سن باقی سب لیکن میرے آقا نے فرمایا میری آل روح کی کشتی کی مثال ہے جنہیں نوح علیہ السلام کی قوم کے طوفان آیا جنہیں کشتی کے سوار ہو گئے سن نبی کے تابعدار بن گئے سن وہ بچ گئے جنہیں کشتی کے سوار ہوئے سن نبی کے تابعدار کے فرمانبردار بن گئے سن وہ سارے بچ گئے سن کہ باقی سارے واسطے جہنم انہوں نے وچ نبی حضرت نوح علیہ السلام کا بیٹا بھی سی بیٹا بھی سی جس انکار کی بابا میں اے دنیا نے پہاڑ تے چڑھنا سا تیری کشتی پتہ بچانے کے لیے بچانی اس مان کیتا غرور کیتا کشتی تو جدا ہویا نبی کا انکاری ہویا صحبت تو ہٹیا بل واسطے جہنم سب کو پہلے پانی ہو چکے پتہ چلیا میرے آقا نے فرمایا مثل نوح دی مثال ہے میری اہل بیت جڑا اہل بیت نال پیار کرسی میں سمجھو نوح علیہ کشتی تے سوار ہو گیا اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام ذرا غور کرے ایک دن تیرے تے میرے بٹھیا کا تاجدار مدینہ حضور علیہ الصلوۃ والسلام نماز پڑھا رہے ہیں نماز اصل پر نماز ظہر لیکن زیادہ تر روایات میں نماز اصل حکم ہوتا ہے تیرے تے میرے بٹھیا کا نماز کے حالات سجدے وچ گئے نے ادھر امام حسین نندن نے قدمے دے نال کھیڑدیاں آ کے مسجد نبوی دے اندر تشریف لے آتے ہیں کیویں کہیا نانا محمد رسول اللہ نماز کے حالات دے اندر آپ نے کی کیتا امام حسین بن نندن نے قدمے نال لانگ ولا کے میرے بٹھیا کا دی کٹ مبارک سوار ہو گئے ادھر تیرے تے میرا بٹھا گادی تے کرے سبحان ربی الاعلی اونچی بول کے سارے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی تین باری بھی تسبیح پڑھی جاتی ہے پانچ باری بھی پڑھی جاتی ہے سات باری بھی پڑھی جاتی ہے لیکن جو تین باری بھی تسبیح ہو گئی پانچ باری بھی تسبیح ہو گئی سات باری جو میرے آقا نے اعلان کیا حسین پاک کو چھڈے لاوا سارے سجدے کرنا میرے اللہ نے فرمایا جبریل تیر پہ جری جاؤ میرے محبوب نو سلام دے سونیا نماز بھی میری تے حسین کچھ بول دل کھول کے نماز بھی میری تے حسین اتنے لوگ شعر یاد آ گیا الحمد تو گھنو اتنی چپ دے رہے ہو کہ وہ شعر کو مدد کرتا علامہ صاحب ریکارڈ کرے الحمد تو گھنو والناس تونی اے قرآن حسین دے حق وچ ہے الحمد تو گھنو والناس تونی اے قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہاں رحمان حسین دے حق وچ
शान हुसैन दे हक नमाज हालत हजूर ने सर सजदे रखा होया इमाम हुसैन पुठ मुबारक कट मुबारक दे सवार ने इरादा कीता हुसैन नु थले लावा सर सजदे तो जावा पर अल्लाह ने फरमाया जिब्रील जी रब जलील जा मेरे महबूब नु फरमा दे सोनिया घबरा ना तस्बीह उठाई रखो घबरा ना तस्बीह उठाई रखो जितनी देर तक हुसैन सवार है तस्बीह नहीं रुकती जितनी देर तक हुसैन सवार है तस्बीह नहीं रुकनी चाहिए मरद दा हुक्म होया सजदा लंबा होया 10 मरतबा तस्बीह सुभान रब्बी अला सुभान रब्बी अला 20 मरतबा होई हुसैन सवार 3 मरतबा होई हुसैन सवार 40 मरतबा होई हुसैन सवार 50 मरतबा होई हुसैन सवार 60 मरतबा 70 मरतबा हत्ता के 72 तस्बीह तेरे दरबार नबी मुकैये तस्बीह मुकैये हुसैन लाग वलैये तेरे ते मेरे मिठे नबी ने नमाज मुकम्मल फरमाई मुकम्मल नमाज फरमावन के बाद दुआ फरमाते ने जो दुआ फरमाते बैठे ने सहाबा कराम के आंखों का चेहरा लाल चेहरा सुर्ख और कि या रसूल अल्लाह फिदा कौम दे वाबी सोनिया मन मोनिया इतना लंबा सजदा अच्छा सवाल करने तो पहले एक नुक्ते ये भी याद कर लो हमेशा बाद दिल मोड़ के पीछे लगे ये गल नहीं हुई सहाबा कराम एक रिवायत में 11 12 दिन 18 12 दिन कई ने सच्चा ताके देखे कितने हजूर तक मिसाल से मुकबला नहीं हो गया तस्वीरों को तकलीफ तो नहीं होगी सर पे इतना तवील सजदा हो गया है मुकम्मल नमाज 12 मिनट का सजदा हो गया नमाज अशार मदरस का से भी खत्म हो जावे लेकिन हालत सजदा जाना पे लेकिन सहाबा कराम सर झुकते हैं इधर इधर वक्त गौर करे भाई जी सर झुकते हैं की देखते हैं पुठ मुबारक कांड मुबारक हजूर दिए ते सवार हुसैन कांड मुबारक पुठ मुबारक तेरा मेरे नबी आका दो जहां वालिए कनात खत्म नबीशीन है लेकिन सवार हुसैन है रब्बे काबा दी कसम है किसे साहबी नु ना अबू बकर नु ना उमर नु ना उस्मान नु ना अली नु ना तलहा नु ना जुबैर नु ना अबू हुरैरा नु किसे नु जरूरत नहीं हुई कि हुसैन को खले लागी किसे नु जरूरत नहीं हुई सारे खामोश हैं देखते हैं पर सर सजदे दर्शन बाद फारग दुआ के बाद जानते हैं कि हुसैन सवार है लेकिन ये भी अच्छा सुना कभी कंट हुसैन सवार है क्यों सवार है आज गलती की है बच्चा है नहीं हाथ जोड़ते अर्ज की थी या रसूल अल्लाह फिदा का उम्मी व अबी सोनिया साडे अब्बा अम्मा तारे कदम तक कुर्बान हुए महबूबा सजदा लंबा हो गया इसकी वजह की सी इतना तवील सजद हो है इसकी वजह की सी पता चले एक अदब का तकाजा है अदब का तकाजा और सहाबा कराम सानू सबक दे गए ने कि नबी की आप बारगाह दे मसला आ जावे कि नबी की आप दा मसला आ जावे तो हाथ जोड़ के अर्ज करिए हाथ जोड़ के अर्ज करी जाए तो तू उतना तो भी खान खता नहीं कर जाए सर नीवा करके और अखां झुका के जबान धीमी आवाज में या रसूल अल्लाह सोनिया शरीर सजदा तवील हो गया इनकी वजह से मेरे आका ने फरमाया मैं नमाज हालत में सुभान रब्बियल आला सुभान रब्बियल आला 3 बारी पढ़ी 5 बारी पढ़ी लेकिन इसी दौरान के अंदर आप हुसैन मेरी कट मुबारक में सवार हो गए मैं 7 बार तस्बीह मुकम्मल की थी मैं इरादा किया कि हुसैन को थले लाऊं पर जिब्रील आ गए सोनिया रब सलाम भेज गए महबूबा नमाज भी मेरी के हुसैन ने नहीं पता नहीं हो क्या बात है सुभान अल्लाह मैंने पता चला कि काले झोंक में बैठा तो बंदे जाग के कौम में लिए सारे सब सब मुंबक में होते हैं उजा को सुभान अल्लाह अल्लाह मेरे आका ने फरमाया मेरे गुलामों रब दा हुक्म होया कि मैं इंज कीता सहाबा कराम ने मीटिंग की कलिया हो गए
کہ اگر یہ حسین پاک نے روز ایویں کیتا یا بار بار ایویں کیتا کہ آقا کو تو تکلیف ہونی، لہذا اے شکایت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عاملہ کاملہ فاضلہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا کے کول لگی اے اس کا حل وہی کر سکتی ہے، ساری ضرورت نہیں تو سیدہ فاطمہ الزہرا کو کوئی شکایت ہوتی نا کہ حسین پاک ننھے ننھے قدمے دے نال جدوں گھر آئے نا ویکھے اماں دے چہرے تے غصے، اماں دے چہرے تے غصہ عالم ہے، ربی کعبہ دی قسم ہے، علماء کرام حدیث سے لکھتے ہیں جدوں حسین پاک سامنے آئے نا سیدہ فاطمہ الزہرا نے رخ پھیریا، امام حسین دوجے وال آ گئے اور سامنے آئے تو سیدہ دوسرے وال رخ پھیریا، ہاتھ جوڑ کر دے اماں کی گل ہے اج کیوں ناراض ہو؟ سیدہ فاطمہ الزہرا نے فرمایا حسین تے میرے بابے دا لحاظ نہیں ہویا، تینوں میرے بابے دا لحاظ نہیں ہویا، اج بڑی دیر میرے نانے دی پڑھ تے سوار ہوئے او بھی مسجد نبوی دے اندر او نماز دی حالت دے اندر، میرے پاک حسین دے اکھاں وچ نیر آ گئے، فرمایا اماں تساں رس وجنا ہے اساں میدان کربلا دے وچ اس وجنا ہے، اماں گھبرا نہ، اگر تیرا نانا میرا نانا تیرا بابا میرا نانا محمد مصطفیٰ سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ 3 بار کے بجائے 5 بار کے بجائے 7 بار 72 تسلیم کریے، اماں وقت آ لینے دے میدان کربلا دے اندر 72 کمبارہ کو محمد حسین پاکستان قربان نہ کرنا نے دین دے تو اس سودا سی رب دے اور خود اندازہ لا کہ راز و ریاض کا گلا نہیں، میں ذکر حسین تھوڑی دیر اس بات کیتا ہے کیونکہ پیران پیر سبحانی عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کا ذکر ہے 11ویں شریف دا کہ او دی نسبت نال میں او دے خاندان دادکاران کا سارا کچیا انہاں دا ذکر کیتا ہے جدوں پیو دی شان بیان کر سو تے پوتا تے خوش ہو جتے پتر دی بیان کر سو تے پیو خوش ہو جاسی، ایک گھرانہ ساڈے تے راضی تے بیڑا پار ہو جاسی۔ علامہ صاحب شہر کی چلو میں بڑی ایک کامل پیرانے پیر سبحانے عبد القادر جیلانی دی نسبت نال ایک بڑی جی گل سناواں اپنے شہر کوٹ بٹھن خواجہ غلام فرید پیر نجی پال پریتا توڑ دنی نجی پال پریتا توڑ دنی اجنی پا پھڑ دے انو چھوڑ دنی نجی پال پریتا توڑ بڑی دور آیا وا بڑے بھوکھیا کئی دن میں بھوکھیا صبح دی ہوندی ہے تے شام دی نہیں شام دی ہوندی ہے تے صبح دی نہیں مہربانی کرو اسی پیا والے آ بڑے مریدا کوئی وظیفہ تے چلو کوئی وظیفہ تے چھڑا کوئی مرید دے کوئی دم درود کرو ساڈا فاقہ دور ہو جاوے غریبی دور ہو جاوے میرے تے تیرے محبوب دا غلام فرید رحمت اللہ علیہ نگاہ باطل دے نال اپنی مرید ور دیکھیا بندہ ٹھیک ہے ساری خوبیاں نے پر نماز دے تو ہی کر دے ساری خوبیاں نے سامنے بدکار نے غریب ضرور ہے پر نماز دے تو ہی کرتا ہے پیر فرید رحمت اللہ علیہ فرمایا مریدا ایک تے اندر کمی کو دور چکر اللہ رگلا سی مریدا تینو تمیز دی لوڑ نہیں تینو دم کرو دی لوڑ نہیں ایکو چیز دی کمی ہے وہ اپنا لے او دے کو کمی نہ کری اللہ دے دگنی روزی دے دے سی پیر مرید اکر نے فرید او کیڑی چیز ہے او کیڑی چیز ہے جن میرے اندر کمی ہے پیر فرید نے فرمایا تو نماز نہیں پڑھتا تو نماز نہیں پڑھتا اچھا آج دے دور چلتا پیا مرید آ گئے پیر
رہا ہے مرید کو پتہ نہیں چلتا نمازی کے جاتے بھی نمازی تے مرید بھی بسم اللہ تے پیر نہیں بسم اللہ لیکن دعا کرو اللہ پیر بھی ایسا دے جڑا نگاہ رکھدا ہو مریدہ تو سارے گل میرا ٹھیک ہے ایک تو کمی ہے نماز کو نہیں کرنا نماز پڑھی کر سونا نماز پڑھنا بلا کچھ مرسی کدے دیکھو جے دعا کچھ کرے نماز پڑھا کچھ مرسی اور پیسہ پائی اوسی خواجہ صاحب مسکرا کے فرمایا میں بابا دسی کہیں گناہ نماز دے پڑھ کے طرح سے نا مصلا جیسے 5 روپے کلے روز 5 روپے ہر نماز بعد چاہ بھنڈارا یا پنسی کہیں گناہ یا بک مرتا تائیں کوئی کلمہ تے گزارا کرے دا بلا بیوہار دے وچ 5 روپے آور پاگے اے بھی کئی دور پہلے آج دے نا کئی دور پہلے 5 روپے ڈیلی آور پاگے یا بک مرتا یا لوگ انہیں نہ ودے گھر میں اتنا برکتا بھیج کے نہ لگے 24 گھنٹے مسلمان صحیح کرتے یا نماز میں ٹھیا لنگر کھڑا کرے یا نماز ہے یا لنگر کھڑا ہے کہ مارا بی آ رہی ہے تب بیوہ نہیں کرنا والا ہم باقی جینے تو سنا بھلا تھے کم جگہ چلتا پہ چلنا دے وہی تنس وہ صوفیہ یا تب تحضریل آسے کانا گروپین تے گزارا کرنے آسے ہون تو پیسہ اتنے یا بڑیرہ مدی یا مسلم دے بیٹی ایک کتھو آنا بڑی ٹال پٹال بڑی کی رات مرید ہوتی سارے لوگ تیرے میرے رات ہو جو سارا چل رہے ہیں تم آکے اچھا سچے ساما پہلے ٹال پٹوں کے بھلا تی نام میں قدس تم آکے میں پھیر سکڑے گی ہم خجا فرید کرے تم آکے پنج وقت نماز نہ چھوڑی ہر نماز فارغ دعا کے بعد مسلح چاہنی تو 5 روپے سے مسلح چاہنی تو 5 روپے سے بڑی قیمتی گل کا کرنا ایک ادھر پلے پڑ گئے مرید والا ہے تک بھلائی مسجد رکھ لگنے سے اللہ کی رب کعبہ کی قسم لکھان والے لکھے او بیوی کو ڈسنہا نماز سائنہ پڑھنا روز ٹپا ٹوڑی تے پتہ کو نہ حاجی مرضی ہاں تو مسجد ٹھا دی بنا ہون جو ران کو نے صحیح بیٹھے وہ مرشد نے فرمایا ہا کہ سامنا میں کہیں کو کہنی کہ سامنا میں کہیں کو کہنی نسے سے دعوت کام روک ویسی اور حادث ہوئے دے بسم اللہ الرحمن الرحیم بلا کلی کر دے بسم اللہ الرحمن الرحیم بلا اتھار ہوئے دے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ حضرت یاد دی پہیے اتھار ہوئی نہ پہ پہید ہوئی نہ پہ دیر ہوئی لیکن مسئلے دے آگے دل میں خیال ہوئے پتہ 5 منٹ دے اجلا روز 5 منٹ دے آج پتہ نہیں ملتے رب کعبہ کی قسم نماز بھی لمبی قرات بھی لمبی سجدہ بھی لمبا جڑے فارغ تھے دعا مانگتے تلے ہاتھ مارے تے کوئی نہیں مصلا خالی دور دے تاکر شریف پیر خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کو آیا اج سونیا اج پرے ہاں آپ اوپر کچہری کے اندر بیٹھے آکے میں دیکھو میں مریض بنا آگے رن بنتی آگے خواجہ غلام فرید فرمایا دیکھو میرا مرید اللہ پہ نیگہ نمانی گر پڑے وجہ رن کو لٹھیک دے آگے رن کو لٹھیک دے آگے اور مرید بھی سیانا اگر پیر کامل ہوں گے نا سبیل مرید کی سمت اگر سیانے ہوں گے وہ آگے سنا اگر مرشد کامل ہوئے ہاتھ مضبوطی رکھے ترانے پر کیوں نہیں ہوا یہ مرشد کامل ہاتھ رکھ چھوڑے پورا آسرہ کر چھوڑے تا پورا کم رسی کی طرح رنا سکلوٹ چھوڑے تخراجہ قرآن جلانی وچ آگے کھڑے ہو گئے مانوہ مریدہ کے کوئی مردی بدا ڈسا اور نماز روز پڑھا کر مسلح کے تو 5 نام ڈہا نکل سا 5 نام پتا چلیا کہ یہ اولیاء اللہ ہے ایویں کچھ نہیں ایویں نہیں کچھ نہیں کڑے خالی نہیں بولے پر شرط تو منگن والا بن تو مرید بن وقت رنگ لگ سی آخری گل جیڑی جنت دیاں جنت دیا تو خبرار دی وے ملا تیری جنت مول نظر سن او جڑی تو دیا تو پھر کاٹ دی او تیری دوزخ
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. يا إله العالمين يا أرحم الراحمين أي مالك مولا برادر حضرت علامہ محمد ابراہیم صاحب نے تیرے محبوب کی رضا کی خاطر پیران پیر پیر سبحانی عبدالقادر جیلانی رحمۃ اللہ تعالی علیہ میں سجدے اور تیرے پیارے دا تیرے محبوب کی آل دا ذکر خیر ہو جائے تلاوت قرآن ہوئی صلاۃ ہوئی اور ذکر اولیاء ہو جائے اے اللہ سارے دے ثواب اور لنگر اہتمام پانی اٹھے دے ثواب. اے اللہ تیرے محبوب کی بارگاہ کے اندر حدیقہ تن توفتن عقیدہ تن نظرانہ تن پیش کرتے ہیں مولا قبول کے منظور فرما. محبوب کی محبوبیت کو قبولیت کا شرف کے نام جس کا سبب آپ کی ازواج محترمات آپ کی اولاد کریمہ ابا و اجداد 1,24,000 پیغمبر علیہ السلام تمام صحابہ کرام علیہ رضوان تمام اہل بیت عظام شہداء کربلا امام حسین علیہ السلام رضی اللہ تعالی عنہ کے بارگاہ کے اندر نذرانہ پیش کرتے ہیں مولا قبول کے منظور فرما. اور اس کا ثواب پیران پیر پیر سبحانی عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ کی بارگاہ کے اندر کے نذرانہ پیش کرتے ہیں مولا قبول کے منظور فرما. تمام مومنین مومنات تمام مسلمین مسلمات اور بالخصوص خالے کی جھوک کے اندر جتنا ہی قبرستان کے اندر پہنچ چکے اس پنڈ دے ورثہ اے اللہ مرد ہوئے عورتیں ہیں بچے ہیں بچیاں ہیں اے اللہ تمام کی بے حساب مغفرت فرما اور اس کا ثواب پورا ضرور تجھے قبول فرما. اے اللہ تمام کی قبر میں جنت آباد بنا دے. اے اللہ تمام کی بے حساب مغفرت فرما دے. اے اللہ تمام کے درجات بلند فرما دے. میرا مولا مردوں مٹھے آقا کی کچہری نوجوانوں حسنین کریمین کی کچہری عورتوں کے بچیاں سیدہ فاطمہ زہرا کی کچہری نصیب فرما. اے اللہ اس پنڈ کی خیر فرما. اے اللہ اس پنڈ کے اندر جتنے چھوٹے بڑے ماما بیڑی سب نو 5 وقت نماز کا عادی بنا اور قرآن مجید فرقان حمید کی تلاوت کرنے والا بنا. اے اللہ انہوں صحیح معنی حسینی بنا دے. اے اللہ صحیح معنی انہوں پیاری والا بیٹے نسبت والا محبت والا صحبت والا پیار رکھنے والا حضرت کا غلام دے آدھر محبت والا حسینی بنا دے. اے اللہ حضور السلام انہوں سچی تے پکی غلامی نصیب فرما دے. اے اللہ جی میں تیرا گھر آباد کی بیٹھے میرا مولا انہوں نے گھر کو آباد فرما. اے اللہ انہوں نے بچے بچیاں ایک صالحہ پیو مادا فرما بردار